پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق استواب رائے چاہتے ہیں۔ کشمیری عوام بھارت تے ویشانہ قبضے کو 76 سالاں دے زیادہ عرصے تک کھسنے دے باوجود استواب رائے دے واسطے اپنے مطالبے دے اتے ڈٹے ہوئے ہیں۔ 5 جنوری 1949 وچ اقوام متحدہ دی منظور کیتیاں گئیاں قرارداداں کشمیری عوام دے حق خود ارادیت دے حصول کو واضح کر دیے ہیں، جس وچ کشمیریوں کو اپنے مستقبل دا فیصلہ آپ کرنے دا حق دتا گیا ہے۔ کشمیری عوام دے استواب رائے دے حق کو بھارت تے پہلے وزیر اعظم جواہر لال نہرو سن بھی تسلیم کیتا سا۔ بھارت مقبوضہ جموں کشمیر دی عوام کو اقوام متحدہ دے لازمی رائے شماری دا مطالبہ کرنے دے اتے اجتماعی طور دے اتے سزا دے رہا ہے۔ بر صغیر جنوبی ایشیا وچ دیر پا امن و استحکام اس وقت تک کسی بھی صورت وچ نہیں آ سکتا جد تک مسئلہ کشمیری عوام دی خواہشات اور اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل نہیں کیتا جاندا۔ کشمیری عوام اقوام متحدہ دی زیر نگرانی رائے شماری دے انعقاد تک اپنی جدوجہد جاری رکھنے دے وعدہ بند ہیں، جس وچ 1947 تھے بالعموم اور 1989 دے بالخصوص 5.25 لاکھ جاناں دی قربانیاں دتیاں گئیاں ہیں۔ ادھر ہر دیہڑے نوے قوانین دا نفاذ 42 لاکھ غیر ریاستی باشنداں کو مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل دتا جانا، حلقہ بندیاں دے ناں دے اتے مقبوضہ وادی کشمیر دے مقابلے وچ جموں کو زیادہ سیٹاں دینا، پنڈتاں دے واسطے 2 جبکہ آزاد کشمیر دے واپس آنے والے شرنارتھیاں دے واسطے 1 اسمبلی سیٹ مختص کرنا مودی اور اس دے مددگاراں دے ناپاک عزائم دا واضح اظہار ہوندا ہے کہ وہ مستقبل وچ ریاستی اسمبلی وچ مسلماناں دی غالب نمائندگی دے برعکس پنڈتاں کو اکثریت دے واسطے اگے لے آ رہا ہے، تاں جے ایک تو مقبوضہ جموں کشمیر دے اتے ہندو وزیر اعلیٰ مسلط کیتا جلے اور دوسرا ریاستی اسمبلی تھی اپنے غیر قانونی اور غیر آئینی اقدامات دی توسیع کرائی جلے تاکہ کشمیری عوام کو مکمل طور دے اتے دیوار دے نال لایا جا سکے۔ بھارتی ہردرمی تنازع کشمیر دے پرامن حل وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ مسئلہ کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ دے سامنے پوری دنیا کو گواہ بنا کے اپنے وعدوں کو پورا کرنے وچ بھارت دے اتے دباؤ بایا جانا چاہیے۔